اللہ الرحمن الرحیم۔ اج دا ایہہ خوبصورت محفل مشاعرہ بسلسلہ شادی خانہ آبادی، ساڈے بھائی ملک طاہر اعوان، اللہ پاک بھرا نیں خوشیاں نصیب فرمائے۔ جتھے آہدے نیں صاحب اوتھے بہہ جا، بہہ گیا جی۔ قبلہ بھٹی صاحب، ملک اختر حسرت صاحب، استاد شعراء توں اجازت طلب کردے ہویاں، مشاعرہ شادی دا ہے۔ ہک شعر اپنی عقیدت دا، بھائی اویس بوٹ صاحب، بھائی عاقب اعوان، راجہ عتیق الرحمن صاحب، گاڈی صاحب، بھائی عادل اعوان۔ تاریخ پھرول کے ویکھ تاں سہی آ شمر لعین نمازی۔ واہ واہ۔ سادات دے صبر دا آسرا لے کے کیتی امتیاں دھوکے بازی۔ واہ واہ۔ سن رستم صاف دسا چھوڑی۔ ہاں۔ ہک گل تقدیر دے قاضی، حر بندیاں کائی نی ڈھل لگدی، ہووے ماں حسنین دی راضی۔ ماں حسنین دی راضی۔ سلامت رہو ساری رات۔ بسم اللہ جی، ٹھیک ہو گیا۔ فخر ایشیا رائے حاجی محمد حیات بھٹی صاحب دا دوبارہ دوہڑے دا حکم۔ تاریخ، میرے واسطے بہت وڈا اعزاز۔ تاریخ پھرول کے ویکھ تاں سہی، ہاں شمر لعین نمازی، سادات دے صبر دا آسرا لے کے کیتی امتیاں دھوکے بازی۔ دھوکے بازی۔ سن رستم صاف دسا چھوڑی، ہک گل تقدیر دے قاضی، حر بندیاں کوئی نہیں ڈھل لگدی، ہووے ماں حسنین دی راضی۔ راضی۔ واہ واہ۔ سلامت رہو۔ بھائی جان، مشاعرے دا ماحول تے تساں ویہدے پئے ہو جیویں دا بن گیا ہے۔ ساری رات زوار آہدا رہیا ہے، تاڑی مارو، تاڑی مارو۔ ماری تساں وی کوئی نہیں۔ ہن میں وی آکھاں تساں کوئی نہیں مارنی۔ بہرحال نا تہاڈے چہرے دسن بئی تہاڈا مشاعرے ول دھیان ہے۔ اگلیاں شاعراں نال تے دو دو بندے آئے، او واہ واہ کر لیندے آ، تے میرے نال واللہ باخدا کوئی بندہ نہیں۔ تساں ہی واہ واہ کرنی جیہڑی میں کرنی نہیں۔ ہک تاڑی مارو، میں حد لگ کے پیا آہداں۔ زوردار تاڑی ہونی چاہیدی ہے جی۔ ملک طاہر اعوان، طلال ڈار بھج وگیاں، تیریاں حکماں تے دینہہ رات وی کائی نہیں ویکھی۔ واہ واہ۔ ویکھی رستم صرف رضا تیری، ناراض خدائی نہیں ویکھی۔ واہ واہ۔ بکھی آلیاں سنجے دل دے دیس تے ہسڑاں دی، توں ایہہ حال دہائی نہیں ویکھی۔ او چھڑی غربت ویکھ کے نند سٹی ای، میری توں ایہہ بندیائی نہیں ویکھی۔ ہائے، تاڑی مارو یار رلا کے۔ تساں پہاڑی علاقے دے بندے ہو، تسی دانداں دا ٹل ویہدے ہو، میرے جتنا ٹل نہیں۔ شعراں وچ کوئی نہ کوئی گل ضرور ہوسی۔ بھائی طلال ڈار، بھائی محمود ٹمبا اعوان، مینوں سجن بنا کے رج لٹی ای۔ آیا بیٹھیاں بیٹھیاں قیاس اے، اسے قیاس چا کیتا کملے نوں، اگے نالوں ڈھیر اداس اے۔ راجہ عتیق توں جو لگدا ہو کے نہیں کیتا، میری ذات دا ککھ احساس اے۔ میں وی کملا جیہڑا مڑ رکھ باہنا، تیتھے سجن وفا دی آس اے۔ تاڑی مارو رلا کے زوردار۔ نہ، کو نہیں ماردے۔ میں تینوں نہیں دسیا، او تاڑی نہیں ماردے، ہر شے ماردے، تاڑی نہیں ماردے۔ سلامت رہو۔ سائیں، اللہ پاک جے لاوے سکھ دا ساون، سکھی وقت گزارنا چاہیدا اے۔ لبھے سنگت اصیل تاں گھاٹا کوئی نہیں، سر سنگت توں وارنا چاہیدا اے۔ اور ہووے دشمن راٹھ تاں رستم جھایا، بڈے ہوئے نوں ترنا چاہیدا اے۔ او ڈھوے ڈھاک تے چایاں بد نسلا، ان چا کے مرضی آ۔ مرنا چاہیدا اے۔ اصل انہاں دا وی قصور کوئی نہیں اے، فوج دے چلے ہوئے نوں دھرنیاں چ بہندے آئے۔ ہن منہ لکا کے بیٹھے ہن، بس انہاں کے کیمرے چ آ جاویے۔ بھائی جان، چڑیاں وگ گئیاں واہیاں نال، تے جھیڑے رہ گئے راہیاں نال۔ ساڈے دل دے شاہ ناراض ہن، سن کے لگے شاہیاں نال۔ زوار دانش دانی، پہلی شرط ای سانگے داری دی، بھاویں عید دے ڈنگ نہ ٹکریں۔ واہ واہ۔ پر جداں ٹکریں دم دا دم ہوویں، کسے ہور دے سنگ نہ ٹکریں۔ او پلے میرے ای رستم کجھ نہیں رہنا۔ ہاں۔ گھت رنگ اچ بھنگ نہ ٹکریں۔ یار میں تخت ہزارہ چھوڑ آواں، اگوں توں مینوں جھنگ نہ ٹکریں۔ ہاں وقاری، اگوں توں مینوں جھنگ نہ ٹکریں۔ واہ جھنگ آلیا واہ۔ ایہہ ناں اوکھے نہیں۔ بھائی اویس بوٹ صاحب، تہاڈے نال جتنی سنگت ہے، میں ساریاں واسطے پیا دوہڑا پڑھدا۔ زوار دانش دانی صاحب، تینوں میں بندہ پڑ دی ہار دیویساں، ایہہ سوچ وی نہ بھائیوال اے۔ واہ واہ۔ بوٹ صاحب، اساں سر دے ویندے آں سنگتاں تے، ساڈا رستم لہو لجپال اے۔ بکھ تس دا شکوہ راٹھ نہیں کردے، دیویں نہیں احساس دا کال اے۔ او تیرے ناں دے نعرے ماردا وتسی، تیرا نوکر نمک حلال اے۔ نمک حلال۔ میاں اعزاز آف کوڑا جناب ہوراں نسی پروگرام آمد تے خوش آمدید آہنے۔ میاں صاحب مہربانی۔ ہک شعر بھائی واجد بھرپر جناب واسطے، جن ہک واری، ہائے، ہک واری ذہن توں لاہ سٹیا اے، اوہدا ذکر ہلایا وت نہیں۔ وت نہیں۔ جیہڑا جان کے رسیا اے رسن دا ہاڑا، اوہنوں رستم پایا وت نہیں۔ تے جن منیا اے دل دی نائیں دا حاکم، اوہدا حکم ولایا وت نہیں۔ تنگ پے کے بے شک سن ای سٹیا اے، جداں سٹیا اے چایا وت نہیں۔ وت نہیں۔ بھائی اویس بوٹ صاحب، ساہ جے تائیں۔ صفدر لجپال۔ بسم اللہ، میرے پیارے ویر بھائی صفدر لجپال صاحب، تہاڈا دوہڑے دا دوبارہ حکم۔ سائیں جن ہک واری، بابا۔ ہک واری ذہن توں لاہ سٹیا اے، اوہدا ذکر ہلایا وت نہیں۔ بابا۔ او جیہڑا جان کے رسیا اے رسن دا ہاڑا، اوہنوں رستم پایا وت نہیں۔ بابا۔ تے جن منیا اے دل دی نائیں دا حاکم، اوہدا حکم ولایا وت نہیں۔ تنگ پے کے بے شک سن ای سٹیا اے، جداں سٹیا اے چایا وت نہیں۔ چایا وت۔ بھائی عبدالرحمن مانی گاڈی صاحب۔ جی ٹھیک ہو گیا، مینوں یاد ہے۔ بھائی ملک ناصر اعوان، آرمی آفیسر، پاکستان آرمی، ساڈا مرشد خانہ ہویا بھائی جان۔ ملک معظم اعوان، آفیسر پنجاب پولیس، تے دوہڑے دا حکم آ، ملک بلال اعوان، تیرا فوٹو، ہاں، فوٹو چھکنا ہے حسن دا شاہ زری میدر، ویکھ کے ہسی۔ ہسی۔ چنگا لگنا ہے تاں تیرے پیر نپینا، ایہہ گل نہ ملک نوں دسی۔ اور ساتھوں چا کے سانول تیر نگاہیں دے، بابا۔ نہ ہور کنہاں تے کسی۔ ساڈی رستم جایا دنیا فین اے، تیرے فین ہو گئے آں اسی۔ واہ واہ۔ بہت شکریہ بھائی بلال اعوان منگوال۔ ملک ناصر اعوان، آفیسر پاکستان آرمی، ملک معظم اعوان صاحب، بھائی اویس بوٹ، ساہ جے تائیں رہ تیری جتیاں اچ، بھلا بہن توں میں کیوں جھکنا اے؟ بابا۔ انجے جانی دنیا چھوڑوں آں، جداں تیرے بھار توں تھکنا اے۔ بابا۔ اور اس دوئی واری جم کے آونا اے، جائیں راہ ساڈا آن کے ڈکنا اے۔ ہائے۔ او تینوں نال ٹرا کے رستم جایا، اساں ٹل مخلوق دا تکنا اے۔ بابا، بابا۔ بسم اللہ جی۔ جی، بہت شکریہ۔ ملک ہمایوں کنڈان صاحب، ملک حبیب اعوان، ملک اکرم، ملک اکرام کرمال کلا، ملک اجمل کرمال کلا۔ سائیں ساہ جے تائیں رہ تیری جتیاں وچ، بھلا بہن توں میں کیوں جھکنا اے؟ واہ واہ۔ انجے جانی دنیا چھوڑوں آں، جداں تیرے بھار توں تھکنا اے۔ واہ واہ۔ اور اس دوئی واری جم کے آونا اے، جائیں راہ ساڈا آن کے ڈکنا اے۔ او تینوں نال ٹرا کے رستم جایا، اساں ٹل مخلوق دا تکنا اے۔ ملک آصف بسوال، بھائی خالدی بسوال صاحب، گھر لائی بیٹھاں، پر سانگے دا اج رستم پک شک کوئی نہیں۔ واہ واہ۔ کیوں جو او ٹھگ باز وی آہدا ودا اے، تیرا سنگت تے حق شک کوئی نہیں۔ کوئی نہیں۔ مانی بھائی، اوہدے گھر چوں جدن رقیباں نوں، ہائے، اساں سگنا ڈک شک کوئی نہیں۔ او یار دھمی وت اسے بشر دی چوکھٹ تے، مڈھوں ساتھ ہی نقشہ کوئی نہیں۔ بہت شکریہ بھائی جان، سلامت رہو۔ دھمی مڑ اسے بشر دی چوکھٹ تے، مڈھوں ساتھ ہی نقشہ کوئی نہیں۔ ملک عدیل بھٹارا جناب دی نذر دوہڑا، بحکم ملک اقبال صاحب۔ بیلی نسلی۔ ہائے۔ ہینڑیاں بیلیاں نوں تکلیفاں ساہن نہیں دیندا۔ واہ واہ۔ مر ویندا اے ہتھ چوں لج دا پرچم، وس لگدیاں ڈھان نہیں دیندا۔ پر جیویں رستم سانگا لالچ دا، دینہہ خیر دا لان نہیں دیندا۔ او بھکھی آلیاں، انجے بخت کمینیاں بندیاں نوں اوقات اچ رہن نہیں دیندا۔ سلامت رہو۔ بسم اللہ۔ بھائی محمود ٹمبا وان صاحب اور جملہ سنگت، بھائی اویس بوڑ صاحب، ساریاں واسطے بھائی طلال ڈار۔ بیلی نسلی، ہینڑیاں بیلیاں نوں تکلیفاں ساہن نہیں دیندا۔ واہ واہ۔ مر ویندا اے ہتھ چوں لج دا پرچم، وس لگدیاں ڈھان نہیں دیندا۔ واہ واہ۔ او جیویں رستم سانگا لالچ دا، دینہہ خیر دا لان نہیں دیندا، انجے بخت کمینیاں بندیاں نوں اوقات اچ رہن نہیں دیندا۔ مار۔ جی، ملک رؤف اعوان رئیس صاحب کھوڑا، جیہڑے بندے شاعری نوں بریکی توں جاندن، ہک شرعی دلیل دے کے ہک فراڈی لگدن پیا کوڑا کردا۔ زوار دانش دانی، محمود ٹمبا، ہوویں خوش تاں پتھر وی پھل سمجھینا ایں، کدی کدی تاں انج دل کھوہ ہوندا ای۔ ہائے، ہائے۔ میریا قربان عقیدت تیری توں، میرے دس پیاں شمس طلوع ہوندا ای۔ واہ واہ۔ تے وت انج وی ویکھیا رستم جھایا، او جداں اپنا لڑن تے روح ہوندا ای۔ ہائے۔ او تینوں منہ چوں ہی کڈھ کے ڈھول کھوائیں تاں اگوں آہدا انج مکروہ۔ مکروہ ہوندا ای۔ سلامت رہو۔ ہک دوہڑا جی۔ بہت شکریہ۔ مہر داؤد فخر بگوال، حال یو کے۔ مہر داؤد فخر بگوال۔ حال یو کے۔ حال یو کے۔ یو کے آلیا، میرا توں ایں، مہر داؤد میرا توں ایں، توں ایں، سب کجھ توں ایں۔ ہائے۔ او میری گل تے کر اعتبار اے۔ یو کے آلیا، میری ذات توں پتہ نہیں کس گل دی تینوں چل بن گئی سردار اے۔ واہ واہ۔ او میرے منہ دی گل نہیں، قسم خدا دی، لے پھر کے ویکھ چودھارے۔ او بندے فخر توں دسدن بندیاں نوں، ساڈا رستم جھایا یار اے۔ آیا یو کے آلیا۔ بہت مہربانی مہر صاحب۔ ٹھیک ہو گیا۔ وادی سون آلیاں واسطے ہک شعر، مہر محمد زاہد صاحب، مہر عبدالرحمن مانی۔ سائیں، میں مالی ادب دے گلشن دا پھل ہتھ چا کے چس لینا۔ مانی بھائی وت موڈھیاں نال حلالی سنگتی دو چار رلا کے چس لینا۔ او مینوں رستم شوق اے مجمعیاں دا، ماحول بنا کے چس لینا۔ تہاڈے حال تے دنیا ہسدی اے، میں درد سنا کے چس لینا۔ چس لینا۔ بہت شکریہ۔ تہاڈے حال تے دنیا ہسدی اے۔ بھائی اویس بوڑ صاحب، دوئیں کم رل گئے نے بخت تے جوبن، گھتی ودے چھون اندھیرو۔ میرے ڈٹھیاں زان تاں کوئی نے ہوندا، لیندے فخر توں اکھیاں پھیرو۔ واہ واہ۔ یار ہوسی غلط اندازہ کملے دا، تساں سیر تاں نے سوا سیر او۔ سانوں رستم کوڑ دی عادت نہیں، تساں واقعی سوہنے ڈھیر او۔ میں توصیف جمال لکھدے کوئی نہ، میں نہیں دا ٹھرک ہی کوئی نہیں بھائی جان تے۔ میں تے غیرت دیاں گلاں لکھدا بھائی جان۔ بلال طارق کہوٹ، دانش رحمان، ملک ظفر کھائی، چوہدری مستجاب جٹ اوڈروال، لالا فیاض کہریا بگوال، مہر داؤد بگوال یو کے، چوہدری ساجد منہاس فخر پاکستان گروپ۔ جداں مک گیا سانگا سن کی اے۔ ہائے۔ جن مرضی دل چاہیدے۔ ہاں۔ بھا بے شک ملک نوں اکھیاں تے یا پلکاں ہیٹھ پنائیندے۔ واہ واہ۔ اے اللہ مالک اے، نال رقیب رلا کے کر حملے روز جفائیں دے۔ اوئے اساں رستم واڑ تے چڑیاں کوئی نوں، اے دھمکیاں ہور کدائیں دے۔ سلامت رہو۔ کیا بات ہے جی۔ ملک نذر بھور صاحب کرو۔ حال مقیم دبئی، دبئی آلیا پردیس نہ ونج، اللہ پاک دے ناں تے پیا منت بیمار کریندئی۔ ہائے۔ رل وسن دا ہاڑا ہتھ بنھ کے وت وت حبدار کریندئی۔ اوئے اتھے کوئی نوں لگنا دل تیرا، پردیس خوار کریندئی۔ او جویں رستم میں تیرے پیر چمینا، بھلا انج کوئی پیار کریندئی۔ سلامت رہو۔ آخری دو ترے شعر میرے بھائی ملک رضوان علوی صاحب اکا۔ حد کر چھوڑی نفرت دی، میرے پھل نوں سوٹا آہدا ایں۔ سوٹا آہدا ایں۔ او ودا چڑھ کے ملک دے موڈھیاں تے، مینوں ملک توں چھوٹا آہدا ایں۔ ہائے۔ اور میرے ساڑ توں میرے دشمن نوں کیویں چن دا ٹوٹا آہدا ایں۔ ہئی نک اچ مشک تاں بڈھ کے مر ونج، مینوں رستم کھوٹا کھوٹا آہدا ایں۔ سلامت رہو۔ بھائی، ایہہ تے نال ہی سی۔ ہیں؟ جتنی تم پی کے بہک جاتی ہو۔ ملک اعتزاز الحسن صاحب، لکھ واری رنجگی او کیتی ودا ہوسی، دل اچ رکھی بدنیتی ودا ہوسی، ہوش اچ آیا تاں اے سارا کوڑ ہوونا اے۔ میں اونوں جاندا، او پیتی ودا۔ پیتی ودا، ہائے۔ تاڑی بکی والے رلا کے دور دا۔ شکر ہے تسی بول پئے ہو۔ شکر ہے، قسماں بھج گئیاں۔ ہو گیا۔ دانی، چنگے وقت صراط دے وانگ ہوندن۔ ہائے۔ اے زندگی بھر نہیں رہندے۔ واہ واہ۔ بیلی پھٹن تاں ماتم کرنا پوندا ہے، سدا وسدے در نہیں رہندے۔ واہ واہ۔ او بکی آلیاں، مک ویندن شوق اڈاریاں دے، جداں ثابت پر نہیں رہندے۔ ہکو پاسا رہندا ہے رستم جھایا، او بیلی رکھیاں گھر نہیں رہندے۔ ہائے، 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 فخر پاکستان کرو۔ بھائی عبدالرحمن مانی، بھائی محمود، رت ولدی پئی اے۔ ہاں۔ ولدی پئی اے، حوصلہ کر، اجے چیتر چڑھنا اے، سنگ لگنے۔ سنگ لگنے نا۔ یار گھلی جدن ہوا خوش بختی دی، ونج اسمان پتنگ لگنے۔ پتنگ لگنے۔ ارے تاں تینوں وی علم اے رستم جھایا۔ ہاں۔ ڈنگ پرتن لگیاں ڈنگ لگنے۔ لگنے۔ تیرا جے رنگ بازاں ڈھونڈ کے ملنا اے، او جداں سن اللہ پاک دے رنگ لگنے۔ رلا کے جایا صاحب واسطے تاڑی ہونی چاہیدی اے، زوردار بکی والے۔ آہا، واہ، واہ، واہ۔ ہن خوشامد نہ، ہن بندی آئی تاڑی۔ بسم اللہ، بھائی محمود دا حکم۔ اعوان 101، ہیندی ہن چوکھی اعوان۔ شینہا گروپ۔ واہ، شینہا گروپ، واہ۔ شینہا گروپ واسطے دوہڑا دوبارہ حکم، رت ولدی پئی اے۔ حوصلہ کر، اجے چیتر چڑھنا اے، سنگ لگنے۔ گھلی جدن ہوا خوش بختی دی، ونج اسمان پتنگ لگنے۔ پتنگ لگنے۔ ارے تاں تینوں وی علم اے رستم جھایا، جو ڈنگ پرتن لگیاں ڈنگ لگنے۔ تیرے جے رنگ بازاں ڈھونڈ کے ملنا اے، او جداں سن اللہ پاک دے رنگ لگنے۔ واہ لالا جی، شینہا گروپ جیو۔ لالا ظفر کھائی آلیا، ہن سنا۔ ہیں، ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ ملک اسلم اعوان، وادی سون جناب واسطے شعر۔ منگ پن کے سر گئی غربت دا، تیرے گاٹیوں پھاہ کڈھی رکھیا اے۔ بابا۔ یار اساں اپنے گھر دا راہ بھل کے تیرے وسن دا راہ کڈھی رکھیا اے۔ اعوان صاحب، تیری سنگت بے فیض غریباں دا۔ اچھا۔ ساری عمر تراہ کڈھی رکھیا اے۔ ہائے۔ او تینوں اصل اچ پیار تے ہا کوئی نہ، توں اے رستم ساہ کڈھی رکھیا اے۔ ہائے۔ اعوان صاحب، بڑیاں محبتاں، بہت شکریہ سائیں۔ جی، جی، جی۔ السلام علیکم جی۔ بھائی انجم ملخان صاحب۔ جی۔ بسم اللہ جی، میرے وڈے بھائی میاں اعزاز الحسن، بہت شکریہ، تہاڈی محبت ہی میرے نال بڑی ہے۔ میاں اعزاز الحسن صاحب، جدن وی دو گھٹ، ملک عبدالرؤف، جدن وی دو گھٹ لا بہنا ایں، اپنا آپ بھلا بہنا ایں۔ ہائے۔ رکھ ٹھگ باز دی چا بہنا ایں، ٹنگ سولی تے ساہ بہنا ایں۔ واہ واہ۔ یار اس نوں تیری ککھ پرواہ نہیں۔ ہائے۔ توں وی اس دی رکھ پرواہ نہیں۔ ہائے۔ میری گل محسوس نہ کریں، اج مینوں مایوس نہ کریں۔ ہائے۔ یار جس دے غم وچ توں پینا ایں، جس نوں ویکھ کے توں جینا ایں۔ ہائے۔ ہر اک عہد پیمان دا کوڑ ای۔ ہائے۔ انسان جہان دا کوڑ ای۔ بخت دی رت البیلی کوئی نوں۔ ہائے۔ رستم او تیرا بیلی کوئی نوں۔ ہاڑا من ضد کیتی نہ کر، بھیڑیا اتنی پیتی نہ کر۔ واہ جایا صاحبا۔ پیک خراب ہو گئی۔ ہائے۔ کدن دا نکھڑ گیا، ساڈی صحت خراب خراب ہو گئی۔ سلامت رہو۔ بسم اللہ، مہر داؤد صاحب سر، بڑی مہربانی۔ آل یو کے۔ اساں ہور ماحول دے عادی آسے، اس بندے دا ہور ماحول آ۔ ہور ماحول آ۔ اساں، اے بیلی پھٹدے رلدے رہندے نے تے کسے پچھیا، گاڈی صاحب، او تیرے نال ہوندا مانی اعوان؟ اس آکھیا، یار، اساں ہور ماحول دے عادی آسے۔ بہت شکریہ، ہو گیا جی بس۔ بسم اللہ جی۔ جی۔ سائیں، جی۔ اساں ہور ماحول دے عادی آسے، اس بندے دا ہور ماحول آ۔ ہور ماحول آ۔ یار اساں جس دے مگروں ٹھلنا ہا، ہن اپنے بڈن دا ہول آ۔ ہاں۔ اویس بھائی، ساتھوں دل کمزور بنا سٹیا اے۔ ہائے۔ جیہڑا رستم بھرم تے بھولا۔ ہاں۔ اج دی آتم سمجھ کے لوہ لئی آ، اوہدے اپنے ہتھ کشکول آ۔ کشکول آ۔ حتمی آخری دوہڑا۔ جی ٹھیک ہے۔ نہیں بھائیا۔ ملک ہمایوں، ملک مدثر آل سعودیہ، قطعی آخری دوہڑا بھائی جان پٹ چھڑیا اے۔ رخ میرے حوصلے دا، تیرے ستم دی سخت انھیری۔ انھیری۔ یار ایڈے تنگ حالات جیندا وطنا، کراں دس کے ہور دلیری۔ دلیری۔ من لے تاں رستم بچ پوساں۔ ہاں۔ ہک منت کرے نہ تیری۔ انہاں نال نہ جڑ کے بیٹھا کر، جنہاں نال نہیں بندی میری۔ میری۔ ہک دوہڑا آخری، فخر پاکستان کرو پاس۔ جی۔ فخر پاکستان۔ فخر پاکستان، جملہ سنگت دی نذر۔ ساہ جے تائیں رہے تیری جتیاں اچ، بھلا بان توں میں کیوں جھکنا ہے؟ میں کیوں جھکنا ہے؟ یار انجے جانی دنیا چھوڑوں آں، جداں تیرے بھار توں تھکنا ہے۔ کاریا۔ اور اس دوئی واری جم کے آونا ہے۔ ابوکی آلیا۔ راہ ساڈا آن کے ڈکنا ہے۔ ہائے۔ تینوں نال ٹرا کے رستم جایا، اساں دل مخلوق دا تکنا ہے۔ حتمی آخری، کوئی شک نہیں۔ رستم موت برحق اے، ہر بشر ایہدا ذائقہ چکھنا ہے۔ بندیائی انسان دا زیور ہے، زر مال دا مان نہیں سکھنا۔ واہ واہ۔ تیرے حکم دے تابع یا رب اکبر، جیڈا دل منہ زور تے ڈکھنا ہے۔ رہ پئی تاں آخری ساہ توڑی، اے تیری خوش مخلوق نوں آکھنا ہے۔ زوردار۔